الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ رَبَّنَا ظَلَمْنَا أَنفُسَنَا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ رَبِّ اشْرَحْ لِي صَدْرِي وَيَسِّرْ لِي أَمْرِي وَاحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي رَبِّ زِدْنِي عِلْمًا رَبِّ زِدْنِي فَهْمًا رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانَا صَغِيرًا أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات میری اور تواڑے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے اللہ رب العالمین دا جتنا بھی شکر ادا کریے تھوڑے کہ جس رب العالمین نے سانو سارے آنو اپنی پاک اور برکتہ والے گھر دے اندر جمع فرمائے اللہ ساڈا سارے دا آنا اپنی بارگاہ اندر قبول فرما کے اللہ زندگی دے پچھلے صغیرہ کبیرہ سارے گناہ معاف فرما دے میری پابی جان شوکت خانم ہاسپٹل اندر آج انہاں دا پریٹ ہے بس اس وجہ تو تھوڑی جی دیر ہو گئی ہے اللہ رب العزت میں معاف فرمائے اور اللہ کریم انہاں نو مکمل شفائے کاملہ عاجلہ عطا فرمائے قرآن پاک دی جڑی آیا مبارکہ میں آپ احباب دے سامنے تلاوت کی تھی 3 سپارہ سورت زلزال ایک قرآن پاک دی ایسی سورت ہے کہ جنہوں ایک وری پڑھو تے اللہ ادھے قرآن دا ثواب عطا فرما دے سورت زلزال اللہ نے آخر تے فرمائے فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذرۃ خیر یرا چھوٹی تو چھوٹی نیکی قیامت والے دن سامنے آ جائے گی وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ چھوٹے تو چھوٹا گناہ
چھوٹے تو چھوٹا ظلم، چھوٹے تو چھوٹی زیادتی، وہ بھی قیامت والے دن تواڈے سامنے آ جائے گی۔ ایسے اعمال کہ جڑے عمل ساڈیاں نیکیاں نوں برباد کر دیندے نے، چند ایسے اعمال دا تذکرہ آپ احباب دے سامنے کرنے تاکہ اسی انہاں برے عملاں تو بچ سکیے۔ رمضان دا مہینہ گزارے ماشاءاللہ، بڑی محنت کیتی ہے، بڑی مشقت کیتی ہے، راتاں جاگے ہاں، دنے بھوک پیاس، رات قیام، اللہ دی راہ اندر خرچ، یہ سارے معاملات اگر برباد ہو جان تو انی محنت مشقت دا فائدہ کوئی نہیں۔ توجہ پوری میری طرف رکھیو، ایسے اعمال کہ جڑے ساڈے اعمال نو، نیک اعمال نو برباد کر دیندے نے، انہاں دے وچوں پہلا عمل اللہ دا قرآن کہندے کہ جڑا بندہ دین اسلام تو رخ پھیڑ لیندے، یعنی اسلام نو چھڈ کے عیسائی ہو جاندے، یہودی ہو جاندے، قادیانی ہو جاندے، رافضی ہو جاندے، یا کوئی اور مذہب اختیار کر لیندے، اللہ تے اندے رسول دی ذات دا انکار کر دیندے، اللہ فرماندے نے مرتد ہو جاندے، اندیاں ساریاں نیکیاں اللہ برباد کر دیندے نے۔ دوسرا عمل شرک، ایسا عمل ہے کہ جن دی وجہ تو اللہ کریم لئن اشرکت لیحبطن عملک ولتکونن من الخاسرین، اللہ کریم سب کچھ برباد کر دیندے۔ تیسرا عمل نہ حق کسے نو قتل کرنا، اللہ دا قرآن کہندے ان الذین یکفرون، بے شک وہ لوگ جنہاں نے انکار کیتا بھی آیات اللہ، اللہ دیاں آیتاں دا، وَيَقْتُلُونَ النَّبِيِّينَ، اور نبیاں نو قتل کیتا، بغیر حق، وَيَقْتُلُونَ الَّذِينَ، یا عام لوگاں نو قتل کیتا۔ اللہ فرماندے نے قاتل بندہ اللہ کریم اس بندے دیاں بھی نیکیاں برباد کر دیندے۔ میرے بھائیو، اگے ساڈے کول ہے کی یہ کہ جڑا قیامت والے دن اللہ دی بارگاہ اندر پیش کرنا ہے، تے جڑیاں تھوڑیاں بہتیاں ہے نے میرے سمیت انہاں نو بچا لے گے۔ قیامت دا دن ایسا خطرناک، خوفناک، دردناک دن ہوئے گا کہ جس دن جگری تو جگری یار بھی کسے نو ایک ادھی نیکی دین واسطے بھی تیار نہیں ہوئے گا۔ ایک بندہ لگا پھرے گا اپنا نامہ مال چوک کے، ترلے ماردہ پھرے گا میدان محشر دے اندر، کوئی ایک نیکی دے دے، کوئی ایک نیکی دے دے، ماں انکار کر دے گی، باپ انکار کر دے گا، قربت والے رشتے انکار کر دیں گے، او یار بیلی جڑے نال مرن دیاں قسمہ چک دے سنو کہن گے بھائیا کام کر جا کے، اسی تے آپ پھسے بیٹھے ہیں۔ اور قرآن کہندہ ہے او لوگ جنہ دے نا دیاں نظر و نیاز دین دے ہو، اے بھی قیامت والے دن تو آڑے کنوں روخ پھیر لین گے، کوئی بھی کام نہیں آئے گا۔ ایک نیکی تو بندہ پھس جائے گا، ایک نیکی تو۔ آمینہ دلال حضرت محمد صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، آمینہ دلال لال پیار کرنے والو، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں نو ماما مننے والو، میرے نبی دے صحابہ اہل بیت نال عقیدت رکھنے والو، مسلمانوں، رب کائنات دا قرآن اللہ فرماندے نے لا اقسم بیوم القیامہ ولا اقسم بالنفس اللوامہ ایحسب الانسان ان لن نجمع عظاما بلا قادرین علی ان نسوی بنانا بل یرید الانسان لیفجر
حضر اماما یسأل ایان یوم القیامہ فاذا برق البصر وخسف القمر وجمع الشمس والقمر۔ اللہ اکبر۔ اللہ پہلا بندہ جڑا دین اسلام تو پھر جاندے اللہ کریم دی لعنت برس دیئے، نبیاں دی لعنت برس دیئے، تمام انساناں دی لعنت برس دیئے۔ اللہ نہ اندے نفل قبول کر دے نہ اندے فرد قبول کر دے۔ دوسرا بندہ لَإِنَّ شَرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ وَلَتَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ اللہ دی ذات اندر، اللہ دی صفات اندر، اللہ دی عبادت اندر کسے نو پائیوال بنان والا اوہ لاہوریو ایک شرک اکبر ہے، ایک شرک اصغر ہے۔ اللہ نے منو زندہ رکھیا۔ اگلے خطبہ جمعۃ المبارک تو میں آپ احباب دے سامنے شرک اصغر دا ذکر کرانگا۔ شرک اصغر جڑا ساڈی زندگی دے اندر عام پایا جاندے، یعنی اسی بولنے سانو پتہ نہیں چلدا۔ شرک اصغر عام طور تے کیا جاندے جویں تسی چاہو جویں اللہ چاہے۔ شرک اصغر اللہ اکبر۔ اللہ نو پیارا ہو گیا، نعوذ باللہ۔ شرک اصغر مرحوم و مغفور۔ شرک اصغر تانوں کنے اختیار دیتا ہے کسے دی بخشش دا، کسے دی مغفرت دا، کسے نو جنت بھیجن دا، کسے نو جہنم اندروں کڈن دا۔ اے چند مثالاں دتیاں نے، انشاءاللہ اگلے جمعے خطبہ جمعۃ المبارک شرک اصغر دے حوالے نال میں قرآن و حدیث دی روشنی دے اندر آپ احباب نو اور اپنے آپ نو سمجھان دی کوشش کرانگا۔ پہلا بندہ جڑا مرتد ہو جاوے، دوسرا بندہ جڑا رب دی ذات نال شرک کرے، تیسرا بندہ ان الذین یکتمون ان الذین یکفرون بآیات اللہ ویقتلون النبیین بغیر حق۔ اللہ دے نبیان نو قتل کرنے والا یا عام مسلماناں نو ناجائز قتل کرنے والا اندے تے اللہ دی لعنت، اندے تے فرشتیاں دی لعنت، اندے تے تمام انساناں دی لعنت۔ اوے لوگو اللہ دا نفل قبول کر دے، اللہ نا فرض قبول کر دے۔ آمین عبداللہ محمد سارے پڑھیا کرو صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے نبی علیہ السلام نے فرمایا ایسا بندہ جڑا آخرت دا انکار کر دے، آخرت دا انکار کرنے والا جڑا بندہ آخرت دے عذاب دا انکار کر دے یا رب کائنات دے میزان دا انکار کر دے، ایسے بندے تے بھی اللہ دی لعنت، فرشتیاں دی لعنت۔ اللہ دے نہ نفل قبول کر دے، اللہ نہ دے فرض قبول کر دے۔ حالانکہ آخرت دے بارے رب کائنات دا قرآن بار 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 آگاہ پیا کر دے۔ اما یتساءلون عن النبأ العظیم الذی ہم فیہ مختلفون کلا سیعلمون ثم کلا سیعلمون علم نجعل الارض مہادا۔ اللہ فرمان دینے والنازعات غرقا والناشطات نشطا والصابحات سبحا۔ اللہ دی قسم فرشتے بھی صفا پڑھا کے کھلوتے ہونگے۔ اللہ فرمان دینے اذا زلزلت الارض زلزالہا۔ اوہ لوگو آج ساڑھے کوڑوں 20 سکینٹاں دا زلزلہ برداشت نہیں ہوندہ، 30 سکینٹاں دا زلزلہ برداشت نہیں ہوندہ، 6 شیاریہ 7 دا زلزلہ برداشت نہیں ہوندہ۔ اللہ فرمان دینے کی زلزلت الارض زلزالہا۔ بار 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 ایک بری زمین ہلائی جائے گی، لوگی ٹھنڈے پہ جان گے، پھر زمین ہلائی جائے گی، پھر زمین ہلائی جائے گی، اتنا ہلایا جائے گا کہ زمین دے اندر جو کچھ بھی ہے تو آڈے سامنے آ جائے گا۔ اللہ فرمان دینے زمین اپنے سونے نو، زمین اپنی چاندی نو، زمین اپنے ہیرے جوہرات نو اللہ اکبر اللہ باہر کٹ کے رکھ دے گی۔ اللہ دے نبی محمد صلی اللہ فرمایا وڈے وڈے پلراں دی طرح سونا عام پیا ہوئے گا، عام کوئی سونے والے ویکھے گا بھی نہیں، ہر ایک نو اپنی پئیے، ہر ایک نو اپنی۔ ایک نیکی دی وجہ تو
جنت دے دروازے بند نے، ایک نیکی، اللہ اکبر اللہ، باقی کام سارا ٹھیک ہے، ایک نیکی دی وجہ تو پھسے ہے، کدی ماں کدی باپ کدی بھیڑاں پرا رشتہ دار عزیز کوئی بھی کہو، جدو ماں نے کام نہیں آنا پھر ہور کیڑا کام آئے گا؟ اللہ اکبر اللہ۔ آمینہ دے لال فرماندے نے آخرت دا انکار کرن والا او ویکھی جائے گی اے جگ مٹھا اگلا کس ڈٹھا۔ اللہ انہیاں ساریاں نیکیاں برباد کر دیں دے۔ شرک کرن والا، شرک کرن والا، بابا بلے شاہ بھی کہہ گئے جنجدہ بھی سی گل بڑی سونی کر گیا ہے، کیڑی کہ توحید تو بغیر اللہ نے نجات، اچھی بولیو، جنہوں اللہ نے زبان دیتی اللہ دی توحید واسطے بولو، توحید تو بغیر نجات۔ علم پڑھیاں اشراف نہ ہون تے جڑے ہون اصل کمینے شومتی، اوہ کدی صدقہ نہیں ہوندا، پاویں ہون لکھ خزینے پیتل یارو کدی سونا نہیں بنیا، پاویں جڑیے لنگینے باج توحید نجات نہیں بھولیا، باج توحید نجات نہیں بھولیا، باج توحید نجات نہیں بھولیا، اور پاویں مریے وچ مدینے۔ عبداللہ بن ابی کتھے مریا سی؟ مدینے، اچھی بولو کتھے؟ او پلیکھے دور ہو قیامت والے دن میں کالی کملی والے دی کملی چ لک جانا ہے، اللہ مینوں لبدا پھرے گا، ایک ہی ہے اللہ مینوں لبدا پھرے گا، میں مدینے والے دی کملی چ لک جانا ہے۔ صرف اعمال تو بچن واسطے شیطانی وسوسے نے، اور کچھ بھی نہیں۔ خدا دی قسم آدم تو لے کے عیسیٰ پیغمبر تک ہر نبی نو اپنی اپنی پئی ہوئے گی، تو اتھ کملی لبدا پھری۔ اماں جی رو رہیاں نے اے شاہ ساری کائنات دی سردار مومنات عورتاں دی تے نبی دی محبوبہ لاڈلی بیوی، اللہ دے نبی انہوں کہہ رہے ہیں اے شاہ قیامت والے دن کچھ مقام ایسے ہونے نے جتھے میں بھی تینوں یاد نہیں ہو رکھنا، آندھا میں کملی تھلے لوگ جانا ہے، اور تینوں کس لانتی نے دسے ہے کہ اللہ دا نبی تے ہاں رب دا پھڑیا چھڑاوے محمد، محمد دا پھڑیا چھڑا کوئی نہیں سکتا۔ استغفر اللہ استغفر اللہ۔ اے پچھلے دنہ میں پڑھ رہا سا پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ تے اللہ جنت چے سیر کر دے پہ سن تے اچانک کیلے دی چھلڑ آئی تے اللہ دا پیر پھسل گیا، نعوذ باللہ، تے پیر صاحب نے اللہ دا ہاتھ پھڑیا، یعنی اللہ نو بچایا، تے اللہ نے اس دن تو پیر عبدالقادر نو آکھیا تو آئی تو دستگیر ہے کہ وہ استغفر اللہ، کچھ خدا دا خوف کرو۔ اور کروڑا پیر عبدالقادر جیلانی ہون ابو بکر صدیق دی جتی دا مقابلہ نہیں، اور کوئی مائی دلال، اے قرآن میرے ہاتھ اندر ہے، خدا دی قسم تسی یہ تیان دے ہو جڑا پیر صاحب دا مرید بن گئے پکا جنتی ہے، کوئی مائی دلال دعوے نہ کہہ نہیں سکتا کہ پیر صاحب جنتی نے یا کتے ہور جان گے، تو انہوں کنے اختیار دیتے؟ نبی دا صحابی وفات پا رہے ہیں، کوڑ ایک صحابیہ بیٹھی ہے تے گمان کر دیئے یہ تے پکا جنتی ہے، میرے نبی دا چہرہ گسے نال سرخ ہو گیا، تینوں کی نے دسے ہے تو پیر عبدالقادر جیلانی لئی پھرنا ہے، ساری دنیا پیر عبدالقادر جیلانی بن جائے، نبی دے بلال دا مقابلہ نہیں۔
خدا دا خوف کرو. لوگاں نو کیڑے پاسے لا رہے ہو؟ فرشتہ پوچھے من ربو کا، تو آکھی میں پیر صاحب دا تو ہاں، ماں دینو کا میں تو ہاں. اللہ اکبر اللہ. صحابہ نبی پاک کو سن رہے نے کہ فرشتے نہیں آنا ہے، تے صحابہ رو رہے نے من ربو کا ماں دینو کا. تے صحابہ رو رو پوچھ رہے نے سونیا اوتھے ایمان دی حالت کی ہوئے گی؟ کسے نہیں آکھیا اللہ دے نبی میں بھج کے کہہ دیاں گا میں تہاڈا یار ہاں. اور یہ عقیدہ خدا دی قسم کفر نال پرے ہے جڑے بندے کہندے نے کہ نبی پاک قبر وچ آندے نے. کسے دی قبر چ نبی پاک نہیں آندے، کوئی نیک ہوے تے پاویں کوئی بد ہوے. اے نبی دی گستاخی ہے. اللہ دے نبی علیہ السلام قبر چ آندے نے تے صحیح البخاری دی روایت اور جڑی مسجد دی صفائی کر دی سی بی بی 2 دن ہو گئے انہوں مریاں تے اللہ دے نبی نے 2 دنوں بعد پوچھیا وہ کتھے وے؟ اللہ دے نبی تے وفات پا گئی ہے. فرمایا دلونی علی قبرہا، مینوں دی قبر تے لے جاؤ. آپ نو تے ان دی قبر تے نہیں پتا. صحابہ دی قبر تے لے کے گیا، آپ نے اتنے جنازہ پڑھیا. جاؤ خدا دی قسم قیامت تک کوئی مائدہ لال اس روایت دا انکار کرے، پہلے روایت بیان کرو پھر ان دا گریبان ہلا کے پوچھو مولوی صاحب جے نبی پاک قبر چاندے سن تے پوچھن دی کی لوڑ سی؟ ادلونی علی قبرہا. جدوں نبی پاک قبر چ پھیرا پائے نے پھر پوچھن دی کی لوڑ ہے وے کتھے وے؟ اللہ دے نبی علیہ السلام فرماندے نے کائنات والےو ہائے ہائے توحید تو بغیر کوئی عمل قابل قبول اچھی بولو اللہ اکبر. اللہ اللہ نال شرک کرن والے دا بھی کوئی عمل اللہ قبول نہیں کردا. قیامت دا انکار کرن والا، قیامت دا انکار، آخرت دا انکار، اللہ دے میزان دا انکار، حوض کوثر دا انکار، پول صراط دا انکار، اللہ دی اندے تے لعنت. جڑا آخرت دا انکار کرے اللہ نہ اندے فرض قبول کر دے نہ نفل قبول کر دے. آمینہ دے لال فرماندے نے جڑا بندہ دین دے اندر نوے نوے کام ایجاد کرے، یعنی بدعات ایجاد کرے، بدعت ایجاد کرے. میرے شہر مدینے دے اندر کسے بدعتی بندے نو اللہ پناہ دے وے یا بدعت ایجاد کرے اون دے تے اللہ دی لعنت. اللہ دے نبی فرماندے نے اون دے تے فرشتیاں دی لعنت. اللہ دے نبی فرماندے نے اون دے تے تمام انساناں دی لعنت. نہ اللہ دے نفل قبول کر دے نہ اللہ دے فرض قبول کر دے. جڑا بندہ دین دے اندر نوے نوے کام ایجاد کر دے کلو بدعت ضلالہ و کلو ضلالت فی النار. رات ایک پروگرام فیس بک تے ڈاکٹر سبی علی کرام صاحب دا چل رہا سی، تویز دے حوالے نال گل ہو رہی سی. تویز دے حوالے نال بریلوی مکتبہ فکر دا مولوی سامنے بیٹھے تے ڈاکٹر صاحب نو پوچھ دے نے اے تویز پانا جائز ہے؟ آندا جی جائز ہے. ڈاکٹر صاحب آندے نے دلیل دے. آندا جی دلیل تے کوئی نہیں پر جائز ہے. ڈاکٹر صاحب آدھے نے کیویں جائز ہے؟ اللہ دے نبی نے پایا ہوئے، ابو بکر نے پایا ہوئے، عمر نے پایا ہوئے، عثمان نے پایا ہوئے، مولا علی نے پایا ہوئے، حسنین نے پایا ہوئے. نبی دیاں 13 بیویاں جو کسی ایک نے پایا ہوئے. نبی دے 1,44,000 صحابہ کسی ایک نے پایا ہوئے، کسی تابعی نے پایا ہوئے، کسی محدث نے پایا ہوئے. دلیل کوئی نہیں، دلیل کوئی نہیں. ادھر ادھر دیاں ماردا پھر دے آؤ میں تانوں دلیل دیاں. کوئی مائدہ لال قیامت تک اس بات دا انکار نہیں کر سکتا. صحیح مسلم دی روایت ہے اللہ دے نبی علیہ السلام دا یار عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ جڑا ایک دن درخت تے چڑھیا جنہیں ابو جہل دی گردن تن تو جدا کی تھی. جڑا ایک دن درخت تے چڑھیا تے صحابہ نکیاں نکیاں پنڈلیاں وے کے ہس رہے نے. میرے نبی فرما دے نے عبداللہ دیاں پنڈلیاں وے کے ہسو نا، ادیاں پنڈلیاں دا وزن احد پہاڑ تو بھی زیادہ ہے. وزن کا دے نیکیاں دا اچھی بولو کا دے. عبداللہ بن مسعود دی بیوی نے توید بنیا فرمایا انہوں لا
عبداللہ دا خاندان شرک تو پاک ہے، شرک تو بعض علماء اہل حدیث بھی کہنے نے او توید جائز ہے جنہیں دے قرآنی آیات لکھیاں ہون، لیکن او توید جس سے کانٹے بجے ہوندے نے اور لکھیا ہوندے یا فرعون یا ابلیس یا حمان یا شداد مدد، کفر ہے۔ اچھی بولو کیے اگلا بندہ جنیاں نیکیاں برباد ہوندیاں نے، بدتی بندہ بدت دی تعریف اور جنہ مرضی چنگا کام ہوئے، او مولوی صاحب آندے نے جی بدت حسنہ ہے، ڈاکٹر صاحب آندے نے بدت حسنہ کی ہوندی ہے چنگی بدت، اور جدو اللہ دا نبی پہ کہندے کلو بدعت ضلالہ، ہر بدت گمراہی، اچھی بولو ہر بدت، اور بولو ملنگو زندگی موت دا پتہ کوئی نہیں، ہر بدت۔ جڑا بندہ دین وچ کوئی نواں کام ایجاد کردا ہے، اے میرے ہاتھ وچ قرآن ہے، او میرے نبی تے الزام لاندا ہے کہ اللہ دے نبی بھول گئے سن تے میں دین پورا کرنا پیا واں، میں دین، حالانکہ اللہ دے نبی نے حجۃ الوداع تے آکھیا اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا، فرمایا لوگو اللہ دا دین مکمل، جنہ دا ہو گیا بولو دین سارے نہیں بولے دین پاویں چنگا کام ہے تے پاویں پیڑا کام ہے، دین وچ اضافہ کریں گا تے بدعت ہے، تے بدعت گمراہی ہے، تے گمراہی کتھے لے کے جائے گی؟ اچھی بولے ہو کتھے؟ جہنم چ۔ بدعتی بندے دی اللہ کوئی نیکی قبول نہیں، اور یاد رکھو اللہ دے نبی فرماندے نے جس بندے نے کسی بدعتی بندے دی عزت کی تھی، تکریم کی تھی، انہیں دین دے ستون نو ٹان دی کوشش کی تھی، دین دے پلر نو، دین دے ستون نو ٹان دی کوشش کی تھی، جنہیں کسی بدعتی دا اکرام کیتا، او دین نو بگاڑ دا پہ تو چوک چوک کے سلام پہ کرنے۔ آمینہ بلال جناب محمد، اچھی پڑھو صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، آمینہ بلال فرمانے نے اللہ اکبر، اللہ جڑا بندہ احسان کر کے احسان جتلا دیندے، یعنی کسی دے نیکی کی دیئے رمضان المبارک دے اندر ان دے گھر دے اندر راشن دے کے آئے، بعد اندر لوکاں دے وچ دسدا پھر دے احسان جتلان والا اللہ کریم ایسے نے بندے دیاں نیکیاں برباد کر دیندے۔ آمینہ بلال فرمانے نے جڑا بندہ دنیا دی محبت اندر پہ آ رہی دے، یعنی ریاکاری کر دے، ایک قیام کر دے تے لوکاں واسطے رکوع کر دے تے لوکاں واسطے سجدہ کر دے تے لوکاں واسطے التحیات پڑھ دے تے لوکاں واسطے سحریاں کروان دے، لوکاں واسطے افطاریاں کروان دے، لوکاں واسطے آٹا ونڈ دے لینا لا کے، لوکاں واسطے ریاکاری شرک اصغر ہے، شرک اصغر ہے، شرک اصغر ہے، باقی نے کیاں بھی برباد کر دین دیئے۔ فرمایا جڑا دنیا والیاں واسطے کام کر دے اللہ دیاں نیکیاں پھر دنیا والیاں دے سپردی کر دین دے، قیامت دا دن ہوئے گا اللہ دی بارگاہ اندر رہے گا، اللہ فرمان کے جا انہاں دنیا والیاں کول جنہ واسطے نیکیاں کردہ رہا، انہاں کول جا جنہ واسطے نیکیاں کردہ رہے ہیں، میری بارگاہ تیرے کولوں تیرے واسطے کچھ بھی نہیں ہے، احسان جتلان والا اور نجومی کو جان والا، ہاں جی 40 دن اللہ ان دی عبادت قبول نہیں کرتا، کنے دن جی؟ صرف ہاتھ بخایا ہے، پاویں مذاق چ بخایا ہے، نجومی نے توتے رکھے نے فال کڑا رہے ہیں فال، اور اللہ دی لعنت ہوئے ایسے میڈیا تے جڑے ہر اخبار نو ایسے کنجر خانے نال بھریا ہوندا ہے، اپنے ستارے ویکھو، اللہ دے نبی نے فرمایا جنہیں ستاریاں دے بارے بحث کی تھی او دائرہ اسلام چو خارج، اتھے ننگے منہ لے کے فحشہ تے بدکارہ تے زانیاں عورتاں صرف فیم حاصل کرنا آستے، فلانے دا ستارہ انج کہیں دے، فلانے دا ستارہ انج کہیں دے،
فرمایا جنہیں ستاریاں دے بارے بحث کیتی اندے تے اللہ دی لعنت۔ جنہیں کسے نجومی نو اپنا ہاتھ بکھایا، کی کیتا جی؟ اسی بولیو، صرف بکھایا، منیا نہیں، صرف بکھایا۔ وکھان دی وجہ تو اللہ 40 دنوں دی نماز قبول نہیں کرتا۔ اگر مر گیا تے کفر دی حالت اندر، تے جے انہیں مان لیا اے تیریاں لکیراں اب بے بنی ہوں، اب بے بنی ہوں، بسم اللہ لے تیرا تے ستارہ چمک دا ہی بڑا پہ ہے۔ وہ اگلا دل چ سوچتا ہے میں جو جمیا وہاں مینوں کوئی چنگا کام نہیں لبا۔ اوے لعنتی کنجر بدکار خنزیر غیب دسن والے اینے جوگے ہون تے سڑکاں تے کھے کھاندے پھرن، اے وزیر اعظم ہاؤس بیٹھے ہون، سینٹ دیاں سیٹاں تے بیٹھے ہون، انہاں نوں توتیاں دے اگے بادام پان واسطے پیسے نہیں ہوندے تے تیرے حال دس دے پھر دینے۔ توتا بھی رات نوں دندیاں وڑدا ہونا، کنجرا ساری دیہاڑی کاغذ چکائی کچھ ہے تے کھوا۔ انہاں لوکاں کولوں اپنے ہاتھ، او تقدیر دا معاملہ اللہ دے کول ہے۔ فرمایا جڑا تقدیر دے بارے بحث کرے دائرہ اسلام تو خارج۔ جڑا کسے نجومی نو ہاتھ وکھاوے پاویں شغل نال وہاوے۔ او میلہ لگا سی جی، میں کہا چلو ہیں چلو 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 پھر چلو جہنم چ چلو۔ جنہیں وکھایا 40 دن عبادت قبول نہیں، تے جنہیں یقین کر لیا انہیں آمینہ دے لال تے نازل ہون والی شریعت دا انکار ہی کر دیتا۔ آمینہ دے لال فرماندے نے جیڑا بندہ بغیر وضو تو نماز ادا کر دے اللہ کریم اندیاں نیکیاں بھی برباد کر دیں دے۔ آگے ذرا غور کیجئے، آمینہ دلال فرماندے نے جڑا بندہ میری سنت تو ہٹ کے عمل کرے، یعنی ہن بڑی عید آ رہی ہے، بڑی عید اللہ ویکھنی نصیب کرے۔ اس عید تے بڑی ریاکاری ہوندی ہے، جانوراں دے مقابلے کیتے جاندے نے۔ خدا را اپنی قربانی نو بچاؤ، چانجراں پا کے گڑاں دے اندر کنگرو پا کے پٹے پا کے بازاراں چ پھرایا جاندا ہوئے ہوئے شیراں دی جوڑی، شیر تے حلال ہی نہیں ہیں۔ جنہیں دکھلاوے واسطے قربانی کی تھی اللہ فرماندہ نہ میرے کو کھال پہنچ دیئے، نہ گوشت نہ خون، میں تے تقوی وینا دلانو وینا میرے آستے کنہ کیتا سو۔ بچیاں نو راضی کرن واسطے پٹھا کام انشاءاللہ نہیں کرنا، کہو انشاءاللہ۔ سجا چوکے اللہ دے کار چ وعدہ کرو بھی قربانی صرف اللہ واسطے۔ قل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین۔ آمینہ بلال فرماندے نے جڑا بندہ خلاف سنت کام کرے، یعنی خلاف سنت کام تو مراد کیے تکبیر پڑھنی ہے بسم اللہ واللہ اکبر اللہ اکبر۔ جڑا بندہ اس تو زیادہ سورۃ فاتحہ بھی پڑھے گا ان دی قربانی اچھی بولو، جنہوں اپنے نبی دی زبان تے یقین ہے صرف وہ بولو ان دی قربانی۔ جدو نبی نے آکھیا بسم اللہ واللہ اکبر اللہ اکبر پڑھنے اتے بہ کے سورۃ یاسین بھی پڑھ، قربانی نبی دے دسے ہوئے جملیاں تو ایک جملہ کٹ پڑھے گا پھر بھی قربانی، جے ود پڑھے گا تو پھر بھی قربانی۔ اے پیار ہے، اے کیے اچھی بولی اے کیے، ہاں اے پیار ہے، اے پیارے۔ اپنی ماں امی کہے نا پڑھ، امی نے کہا امی تیری گل ایک پاسے، پر نبی پاک نے انجا کہے ابا جی اوتھے ہو کے بہ جاؤ، میں 50,000 خراب نہیں جے کرنا، میں تو انہوں ناراض کر لانگا پر اللہ تے اللہ دے رسول نو ناراض، کیونکہ شان وکھرایا آمینہ دے لال دا، شان وکھرا آمینہ دے لال دا، گود وچ چکیا حلیمہ اس نو، اوے گود وچ چکیا حلیمہ اس نو، سونا کوئی نہیں، سونا کوئی نہیں،
سونا کوئی نہیں جگ جس دے نال دا شان وکھرا آمینہ دے لال دا تے محبت اور پرے پیار پرے اللہ دی قسمیں صحابہ نال اہل بیت نال محبت دا اظہار صدیق عمر عثمان حیدر کمال نے میں تے نوکر ہاں اوے میں تے نوکر ہاں میں تے نوکر ہاں نبی دی آل دا شان وکھرا شان وکھرا آمینہ دے لال دا اطاعت اللہ دی نال اس دے حبیب دی کو انشاءاللہ نہیں بولے انشاءاللہ سجا چوکے اللہ نال وعدہ کرو انشاءاللہ یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبدلوا اعمالکم اطاعت اللہ دی نال اس دے حبیب دی عقیدہ کوئی نہیں عقیدہ کوئی نہیں وہاں بیاں دے کیوں جی جو کوئی ہے تے لیا کے بھی کھاؤ اشیانیاں مر جانا مٹ جانا گوارا ہے پر اللہ دے رسول تو اگے لنگنا یا پیچھے رہنا گوارا اے محبت ہے وَلَا تُبْتِلُوا أَعْمَالَكُمْ جنہ مردی سونا عمل ہوئے اگر نبی دے طریقے دے مطابق نہیں سنت دے خلاف ہے اللہ نے ساریاں نیکیاں برباد کر دینیاں نے چوری دے مال نال صدقہ کرنا چوری دے مال نال یعنی بکرا کسی دا کھول لیا تے گھر جا کے قربانی کردا پیا ہے اللہ انہیاں نیکیاں برباد کر دیندا ہے بغیر وضو تو جڑا بندہ نماز پڑھے مستقل شراب نوشی کرنے والا اگر ایسے حالت چ مر گیا تے پکا جنمی توبہ کر لے اللہ توبہ قبول کر لے گا شراب پیتی ہے 40 دن تک اللہ نماز قبول نہیں کرتا ہاں اگلے دن ہی پکی توبہ کر لے پکی توبہ پھر اللہ نماز قبول کر لیں گے ورنہ عمل برباد نے آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ شوقیہ طور تے اپنے گھر کتا رکھ دے آج کل کئیاں نے پالے نکے نکے پالے نے نا ہیں گودی چ نال لمے پائی پھر دینے جی گودی تے بڑی دور دی گل ہے میرا بیٹا ہے بندہ انہوں پوچھے تم ہی ایسے نسل چو ہی لگنا ہے جڑا کتے نو بیٹا کہنے اللہ نے تینوں انسان بنایا ہے جڑا کتا شوقیہ طور تے رکھ دے ایک قرات اچھی یاد کرو کنی پرات نہیں قرات پرات چھوٹی ہوں دیئے قرات کی ڈیک ہوں دیئے احد پہاڑ 6 میلاں تے پھیلے آجے روز انہیاں نیکیاں اللہ اندے نامہ مال چو کٹا دیندہ ہے جنہیں شوقیہ طور تے گھر بلو رکھی ہے نا یا بلی رکھی ہے بلی رکھنا تے شریعت نے اجازت دیتی ہے فرمایا انہوں روکو نا اے توڑے گھر وچ پھیرے پان والی برتن چو منہ ہی پا لوے تے برتن عام روٹین نہ تو دیو پر کتا ہی ہے سمجھ لگی جے کتا پلید ہے تو کئی لوگ کی کہنے نے صحابہ کاف دا کتا جنت چ جانا ہے اگوں دلیلہ نہ دیا کرو تسی انہوں نے اگوں یہ کہنا ہے بھی تسی اوتھے ہی جانا ہے جتھے انہیں جانا ہے اسی کتے والی جنت اچھی بولو اللہ نے جنت انسان واسطے بنائی ہے کنا واسطے جی ویکھو جی جے صحابہ کاف دا کتا جنت جا سکدا ہے تے اسی ہاں تو اوتھے جا سکنا ہے جتھے انہیں جانا ہے پر جڑی جنت ہے نا وہ پاک لوگاں واسطے تقدیر دا انکار کرنے والا جو اللہ نے لکھ دیتا ہے وہ ہو کے رہے گا والدین دی نافرمانی کرنے والے دیاں اللہ نیکیاں برباد کر دیندہ ہے والدین دی نافرمانیاں کرنے والے دیاں نیکیاں اللہ اچھی بولے ہو بڑا معاہد بنیا پھر دے مجاہد بنیا پھر دے بغیر اجازتوں جہاد تے نہیں جا سکتا بغیر اجازتوں جہاد تے نہیں جا سکتا
اللہ عمل برباد کر دیندا ہے جڑا ماں باپ دا نافرمان ہے۔ نبی علیہ السلام نے فرمایا کائنات اندر زندگی گزارنے والو ایسا بندہ جڑا لوکاں سامنے تے نیکیاں کردے تنہائی دے اندر گناہ کردے قیامت والے دن اللہ ہبا منصورا ان دے سارے اعمال ہواواں چ اڑا دے گا۔ اللہ جو بیان کیتا ہے عمل دی توفیق دے، دوران گفتگو کو غلطی ہوگی تے اللہ کریم معاف فرما دے۔ آخری بات، مجاہد اللہ دی راہ چ جہاد کرنے واسطے گیا ہے، ان دی بیوہ دی عزت نو ہاتھ ڈالن والا قیامت دا دن ہوئے گا، اللہ اس مجاہد نو کہے گا لے بھئی اس خائن دیاں نیکیاں جنیاں لے سکنے لے لے۔ انی گل نبی پاک نے کیتی تے صحابہ وال ویکھیا، فرمایا صحابہ دسو کی مراد ہے؟ او مجاہد کوئی نیکی باقی چھڑے گا؟ اللہ دے نبی دے یار کہنے نے سونیا نہیں، یعنی ایسا خائن جڑا مجاہدین دے گھر تے گندی نظر رکھ دے اللہ کریم ان دے سارے اعمال برباد کر دے گا۔ اللہ ایسی بیوی جڑی اپنے خامد نو ناراض کر کے سوندی ہے، فرشتے ساری رات اندے تے اللہ دی لعنت کر دینے، فرشتے لعنت کر دینے۔ ایسی بیوی دا کوئی عمل اللہ دی بارگاہ اندر قبول نہیں۔ زبردستی امامت کران والا، زبردستی یعنی لوگ اندے تے راضی نہیں کہ جمعہ پڑھاوے، لوگ اندے تے راضی نہیں کہ ساڑی امامت کرواوے، بھاج کے مسلے تے چڑھ گئے مگر لوکی دل چ گاہیں کر دے پینے۔ ایسے امام دی اللہ امامت قبول، ایسے خطیب دا جمعہ پڑھانا اللہ قبول نہیں کردا۔ آمینہ دلال فرماندے نے جڑا بندہ میرے مدینے شہر وچ روے اور مدینے رہ کے جھوٹ بولے یا جھوٹی قسم بولے اللہ کریم اندیاں بھی نیکیاں برباد کر دیندا ہے۔ اہل مدینہ نو تنگ کرن والا، اہل مدینہ نو اچھی بولے ہو، اہل مدینہ نو اللہ دے نبی فرماندے نے اہل مدینہ جڑے مدینے رہن گے قیامت والے دن میں انہاں دی سفارش کراں گا۔ اہل مدینہ نو تنگ کرن والا اللہ اندیاں نیکیاں بھی برباد کر دیندا ہے۔ صحابہ کرام دی گستاخی کرن والا اندے تے اللہ دی لعنت، فرشتیاں دی لعنت، تمام انساناں دی لعنت، اللہ ان دی تمام عبادات فرضی نفلی برباد کر دیندا ہے۔ تے آخری بندہ جڑا قصاص دے اندر رکاوٹ بندا ہے، یعنی کسے نو قتل کیتا گیا قصاص لینا حق بندا ہے اگلے بندے دا، جڑا بندہ وچ پے کے رکاوٹ کرے گا اللہ ان دے اعمال بھی برباد کر دے گا۔ وآخر دعوانا الحمدللہ۔